علی کلام میں پڑھنا چاہنا حاضر ہو یار اینا کلو سبحان اللہ لڑی تا ایمی ہے لیکن حضور دی شان دے وچ میں کہنا ہے کہ تیرے ورگا حبیب دس کیڑا ہے او مدینے والے آقا تیرے ورگا حبیب دس کیڑا ہے اینا رب دے قریب دس کیڑا ہے وہ پایا تیرے جیا کسے نہ مقام سونے ہاں لکھاں تیرے تے درود تے سلام سونے ہاں لکھاں تیرے تے درود تے سلام سونے ہاں او سارے نبیاں دا نبی سارے نبیاں دا نبی تو امام سونے ہاں لکھاں تیرے تے درود تے سلام سونے ہاں پہلے ٹھیک چل رہے سی تھوڑی زیادہ ڈبلنگ ہو گئی ہے اچھا ساؤنڈ ہے نبی تے درود پڑھنے ذرا سارے نے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ صلوات اللہ علیکہ یا نبی سلام علیکہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ جلے گل کرو تے سادہ کر دیو 1,24,000 پیغمبر آئے نے جلے گل کرو تے سادہ کر دیو 1,24,000 پیغمبر آئے نے پر اسی انہیں خوش قسمت ہاں کہ تیرا تے میرا نبی عرشاں دا گیا ہے کہہ لو سبحان اللہ گیا ہے نا اپنے نبی واسطے پھر کہنا پیسی کہ تینو عرشاں تے رب نے بلایا ہے وہ شان تیرے جایا دس کن پایا ہے ہوئی تیرے نل رب دی کلام سونے ہاں لکھا تیرے تے درود تے سلام سونے ہاں لکھا تیرے تے درود تے سلام سونے ہاں او تیرا مکھ جی میں بر کے قرآن دے تیرا مکھ جی میں بر کے قرآن دے او تیرے کم جی میں کم رحمان دے وہی تیرے تے ختم نبوت تمام سونیا وہی ختم نبوت تمام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا